اس نو کوئی زہر دیوا دیو یا اس نو کدے سارے خاندان نو خلار تے برست مرا دیو آدمی ساڈے ساتھ جی سانو حق ملیا جاوے ساڈے حال تے رحم کیتا جاوے شفقت کرو سر جی سر جی گل ہے اساں غریب آدمی آئے اساں کدے مزدوری نہیں کر سکدے جدے اساں مزدوری کرائیں ذمہ دار اٹھ کے ساتھ الزام لا دیندے ساڈے واسطے کوئی دسو سکے ساڈے واسطے حکم ہے اساں کدے جاونا ہے ملک بدر ہو جاواں ہے اے پاکستان چھوڑ جیواں ہے اساں غریب آدمی ہیں اسی اپنی روٹی نہیں کما سکدے اساں کیا کر سکنے ہیں ساڈے واسطے سر جی کوئی حکومت نہیں کوئی ساڈے واسطے قانون نہیں اساں غریب ہونا کوئی گناہ کوئی نہیں کوئی جرم کوئی نہیں اپنی مزدوری کر کے ایک بندہ نہیں کھا سکدا تے بات اس بندے دے واسطے کوئی سوچو اس نو کوئی زہر دیوا دیو یا اس نو کدے سارے خاندان نو خلار تے برست مرا دیو سر جی گل ہے اے جواب آدمی ہیں بڑے بڑے لوگ ہیں انہاں دے نال ساڈی برابری کوئی نہیں ساڈے بچے جو کدے جا رہے ہیں تو انہاں پھاتے الزام لا دیتا ہے انہاں آکھیا جی تساں اے کر رہے ہو وہ کر رہے ہو کسے دے آکھن نال کوئی مجرم نہیں بندا کوئی گناہ گار نہیں ہوندا بڑے آدمی دی کوڑ ہی سچ ہے تے سچ ہی کوڑ ہے اساں غریب آدمی ہیں ساڈے ساتھ جی سانو حق ملیا جاوے ساڈے حال تے رحم کیتا جاوے شفقت کرو سر جی اساں اس اتلے لیول تے اس واسطے کیتی گل ساڈے جڑے مقامی اتنے بندے مقامی ہیں محمد سیال فقیر دے انہاں بندے فون کیتا تواڈے بندے ہلوئے پین تواڈے بندے زخمی ہیں سیال فقیر نے بڑا تشدد کیتا بڑا ظلم کیتا تسی آؤ کے ریاض اپنے بندے چاہ دے جاؤ ساڈے بچے نے ون بھائی تے کال کیتی ہے اس آکھیا جی میرے جان خطرے چ مینوں ریاض بچایا جاوے اے سائیں محمد سائن گیا جی محمد شریف اے گیا جی اتنے اس جناب انہیں پھاد لے آندا ہے انہوں پھاد کے لایا آندا انہاں سیالہ پھر گزارے دیرے تے لایا ہو جی اتنے جی اصلہ پا دیتے نے جو کچھ کیتے نے جو غلطیاں انہاں دیاں غریباں دیاں کوئی نہیں کاشا خدا دی کہانی ساڈے کول کیا طرح ٹکر نہیں پورا تھا کلاشنا کیویں لا لئیے ساڈے کول اصلہ کدوں آ گیا ہے تساں وا گئے ہو شریف نو ملے ہیں شریف نو ملے ہیں جی او ساری رات زخمی بندہ ساڈا انہوں کوئی پٹی نہیں کرائی کوئی ہسپتال ہی نہیں لے گیا او ساری رات اپنے رلے رلائی بتے گشت اس بندے دی جان آکڑ گئی ساری زخمی بندہ آئی ساری ایڈے ظلم کیتے ویکھیا 13-20 دا پرچہ دیندا پیا جنا میں اساں جو پیسے نہیں دے سکے انہوں غریب ہے تے او دا مطلب ہے ساڈے پرچہ ہو گیا ہاں انہوں نے پرچہ دے چھوڑیا اساں پیسے دیوایا ہو سکدا ساڈا نہ کریا پیسے دیوایا موڑا سچے آسے تے حاجی صاحب ہی آسے چنگے ہی آسے انہاں پیسے دیتے بکرے کو تے کھوائیں ساڈے کول کاشا ہے اساں کو تے کھوائی انہاں نوں